دروازہ کھولے آوے ایک ضعیف عورت کھڑی ہے، ایک بڑھاپے دے اندر اماں کھڑی ہے۔ آقا فرماندے نے تو کون ہے؟ اج میرے مصطفیٰ دا ہاتھ پکڑ لیندی ہے۔ میرے امیرہ توجہ کرنا ذرا، اور میرے آقا داؤ انہیں ہاتھ پکڑے آوے تے چومنا شروع کر دیں دیئے۔ میرے نبی دے ہتھانوں چومے آوے۔ آقا فرمان دے نے اماں جی اماں تُشی کونوں تے کتھوں آئے ہو؟ فرمایا پتراؤ میں نو چنگی طرح ویکھ لیم دے میں تینوں دسنی آؤ۔ میرے آقا نو ویندیے تے اکھان دے اندر آنسوان دیاں جڑیاں۔ فرمایا محمد میں تیری ماں رضائی ماں حلیمہ آئیاں، اور تو جو ساڑھے گھر دے اندر پرورش پاندارے آویں، تو ساڑھے گھر دے اندر جدوں آیا تے ساڑھے گھر دیاں غریبیاں مک گئیاں سن۔ ساڑھے گھر دے اندر اللہ پاک نے رحمت آمدہ نزول کر دیتا زینا۔ میرے امیرہ تے فرمان دیاں نے پترہ جدوں آمدہ تو ٹر گیا میں گھر دے اندر حالات ٹھیک کوئی نے۔ میرے آقا علیہ السلام نو اپنے بچپن دے ایام یاد آگے، اور جدوں کوئی نہیں سی چک داؤ، اور جدوں کوئی نہیں سی سینے لام داؤ، میرے پیغمبر نو اٹھایا اماں حلیمہ نے۔ آقا جلدی نال اندر لے کے آئے نے، فرمایا خدیجہ اے او میری ماں ہے، اور جنہیں کنی دیر میں نو اپنی پرورش اندر رکھے آزینا۔ اے میری رضائی ماں میں، اور جدو جمن والی ماں ٹور گئی تے میرے نال وفا ماں کرن والی اے میری اماں حلیمہ میں۔ میرے امیرہ بٹھایا میرے مصطفیٰ نے، تے سیدہ حضرت خدیجہ نا اور محبت کر رہی نے، میری ماما بہنہ بھی آئیاں نے۔ میں خواتینوں پیغام دے مانگا بڑی محبت نال سنیاں دے دارا، اور جس گھر دے اندر جائی داوے اگر بچے دے ماں باپ نو اور جی میں اپنے ماں باپ دا عدب کرنی ہے، ایمیں جا کے اپنے خامن دے ماں باپ دا عدب کریا کر۔ اور جدو خامن دے ماں باپ دی عزت اپنے والدین دی طرح کریں گی، اور کدے بھی گھر دے اندر خوشحالیاں نہیں مکن گیاں، اور گھر دے اندر ازمیشاں نہیں آن گیاں، معاشرے دے اندر طلاقاں عام نہیں ہون گیاں۔ اپنے ماں باپ واسطے بڑی عزت ہے، لیکن اپنے خامن دے ماں باپ دی عزت نہیں کر دیاں۔ اے سیدہ خدیجہ پیغمبر علیہ السلام دی اماں جان میرے آقا نو فرمان دیاں نے سونے آؤ اللہ دے نبی دی گھر دے حالات ٹھیک ہوئی نے۔ ایک ہفتہ میرے پیغمبر دے گھر رہیاں نے، تے جدوں واپس جان لگیاں نے میرے نبی نے 2 اونٹ منگوائے نے، انہاں دے اوپر میرے نبی نے گلہ لد دیتا ہوئے۔ آقا فرمان دینے اماں نہ جامی اجے واپس نہ جاویں۔ میرے آقا بازار دے اندر آئے نے، میرے نبی نے لباس خریدے آؤ، ایک اماں حلیمہ واسطے خریدے آوے، ایک اپنی پہن شیمہ واسطے خریدے آوے۔ میرے ابیرہ اور نوجوانوں کدی اپنے ماں باپ نو بازار لے کے جایا کر، اپنے باپ دی پسند دا سوٹ لے کے دیا کر۔ یارام دے نال بازار جانا میں کدی اپنی اماں نو بازار لے کے جایا کر۔ ساریاں محبتاں تیریاں بیوی واسطے، ساریاں گلاں تیریاں بیوی واسطے، ساریاں محبتاں تے پیار بیوی واسطے۔ اپنے بڑھے ماں باپ دی تکریم کریا کر، اپنے بڑھے ماں باپ اللہ دی قسم میں جمعہ دی وسادت نال پیغام دینا چاہنا ماں، اور جس گھر دے اندر ایک بزرگ ہوئے نا اللہ اتھے رحمتاں برکتاں دا نزول کر دیندہ رے۔ آج کل دی انہوں دودھ لے
لین کل دیتا ابا اے فلاں کام بھی کر کے آنا اے گھر دا راشن بھی لیا کے دینا اے بال تمبے دی کوری ہندی تے اثر ہندا وچ بیاں اور جو ماں پیو کر دے لوگو اوہو کر دے پتر تیاں آج جمیں دا سلوک اپنے والدین نہ کرے گا تیری اولاد بھی تیرے نال اے ہوئی سلوک کرے گی نا اے سیدہ خدیجہ میرے ابیرہ آقا آئے نے فرمایا اماں اے تیرا لباس ہے اے میری بہن شیمہ دا لباس ہے اے سیدہ خدیجہ فرماندیاں نے سونیا میں بھی ایک توفہ رکھے آوے ایسا تواڈی ماں رضائی واسطے اے 40 بکریاں دا ریور سیدہ خدیجہ نے توفے اندر اماں حلیمہ نو دیتا وے اے حلمہ حلیمہ نکھرن لگیاں نے میرے آقا فرمان دے نے اماں منو تو بڑا پیار کر دی رہی ہیں اماں میں تیرے گھر دے اندر پروشاں پائیاں نے اماں مک جاوے سامان تے دوبارہ آ جاویں تے منو دس دے میں اے نوجوانوں اے نہ ہووے تیری ماں آج دوائیاں تو ترس دی دنیا تو ٹھور جاوے میرے پیغمبر نے اپنی رضائی ماں دا ادب کر کے دسے آوے اپنی رضائی ماں نال میرے ابیرہ حسن سلوک کر کے دسے آوے آج بابا بزرگ ہو گیا آوے تیری خاطروں نے اپنی ساری جوانی ضائع کر دیتی ہے اور تیری خاطروں نے نہ توپ ویکھی نہ چھاں ویکھی ساری زندگی تیرے فسکول دیاں فیساں دیم دارے آج جوان ہو گیا میں میرے ابیرہ یاراں دے اندر بندہ کھڑا ہوئے نا اے بڑا باپ آوے نا اے نظرہ پھیر لیندہ ابا میرے یاراں دے سامنے نہ آیا کر او کی کہنگے ایڈا بڑا تیرا یارے میرے ابیرہ ایڈا بڑا تیرا باپے میرے ابیرہ توجہ اور جڑا ماں باپ دا ادب نہیں جے کر دا مال کے کائنات فرمان دینے انام دے اگے اوف نہیں کرنے میرے آقا فرمان دینے فرمایا رضا الربی و رضا الوالدی رب بالدی رضا اندر رب دی رضائے میرے پاک پیغمبر علیہ السلام سیدہ کائنات نے روانہ کیتا وے میرے ابیرہ میرے پیغمبر علیہ السلام نے نبوت دا اعلان کیتا وے آقا فرمان دینے اے مکے دیو مشرکو ایک گل یاد رکھے آجے اے مشکل خوشا اللہ جے اللہ نے منو آخری نبی بنا کے بھیجے آوے ختم نبوت دا تاج پہنام دیتا وے میرے پاک پیغمبر نے نبوت دا اعلان کیتا وے نا اے سجے بھی دشمن کھپے بھی میرے نبی دے دشمن بن گے او دی ایک اکلڑی جان سی او دا دشمن سارا جہان سی اے گل سچی تے میٹھے زبان سی تائیوں سارے جہان تے چھا گیا اینا ظالمان نے پروپوگنڈا کیتا وے میرے پیغمبر علیہ السلام اور شیب ابی طالب دی جیل اندر بند کر دیتا گیا صحابہ بھی اس جیل دے اندر میرے نبی دی بی بھی اس جیل دے اندر میرے آقا علیہ السلام دیاں بیٹیاں میرے پاک پیغمبر علیہ السلام دے 3 بیٹے جن ایک دا نام قاسم پاک نے 4 بیٹیاں سیدہ خدیجہ دے بطن اندروں عطا فرمائیاں اور 2 بیٹے عطا فرمائے نے ایک بیٹا سیدہ ماریا قبطیہ دے بچوں عطا فرمائے رحم دی وجہ تو انام دی طبیعت خراب ہو جام دیئے اور نوجوانوں اور جنہ نے راج کے کھادا ہوئے او نام دے کولوں پوکھا کٹنیاں بڑیاں اوکھیاں ہندیاں نے اور جڑا صحیح کھان دے پیندے ہو اوکھا ہوندا جے اور جنا راج کے کھادا ہووے او نام دے کولوں غریبیاں کٹنیاں بڑیاں اوکھیاں ہوندیاں جے او نام دے کولوں میرے ابیراؤ آزمیشاں کٹیاں نہیں جے جاندیاں اور جدو
سیدہ اپنے گھر دے اندر میرے آقا ہجے گھر نہیں گے سیدہ فاطمہ آئیاں فرماندیاں نے بابا میں ساری زندگی تواڈے کولوں کچھ بھی نہیں منگیا میں ایک گل کرنا آئیاں سیدہ فاطمہ نو آقا فرماندے نے میری تی فاطمہ کی گل ہے سیدہ فاطمہ سب نالو چھوٹی بیٹی ہے میرے نبی دی فرمایا بابا آج تک کچھ نہیں منگیا ایک دعا کرو میری اماں ختیجہ بیمار نے اللہ دے نبی دی دعا کرو نا اللہ میری اماں نو صحت عطا فرما دے وے اللہ اس مجلس اندر بادشاہ ایسے بیمار نے جنہوں ڈاکٹرہ نے جواب دے دیتا وے اللہ شفا مامدہ خزانہ تیرے کولے بادشاہ اگر کسے دی قسمت اندر اللہ اولاد اللہ کسے دی قسمت اندر شفا نہیں تو دے میں تینوں پوچھن والا کوئی نہیں اللہ میں تھے جننے مسلمان بیمار آئے نے بادشاہ شفا عطا کر دے اللہ ڈاکٹر غلام مصطفیٰ میں صاحب نو اللہ شفا عطا فرما دے سیدہ فاطمہ گل کی دیئے آقا جلدی نال گھر آئے نے سیدہ ختیجہ نو ویکھیا کمزوری دی حالت تے میرے نبی نو فرما دیا نے اللہ دے نبی دی میں بڑے چامان دے نال محبتاں کر دی رہی ہوں جدو میرے نبی نو پتھر مار دے سن آقا گھر آؤں دے سن سیدہ میرے نبی دا اللہ صاف کر دیاں نظر آؤں دیاں سن نالے دلاشے دیں دیاں سن اور جدو سارے خلاف سن تے سیدہ میرے نبی نال کھڑیاں ہو جام دیاں سن سیدہ فرمان دیاں نے سونے مک گیا وے انج لگدا ہے جدائیاں دا بیلا قریب آ گیا وے اجے تے محمد زہاب دا چہرہ رج رج کے ویکھیا وی کوئی نے اجے تے واللیلی اذا سجا دیاں زلفاں رج رج کے میں ویکھیا وی کوئی نے انج میرے نبی نے ہاتھ پکڑیا ہاتھ ٹھلا ہویا انج زمین ول گیا تے میرے محمد دی آنکھاں برس گئیاں رونا پٹنا تے کرنا وین ویلا منا ہے جے قرآن و حدیث اندر کوئی ٹور جاوے اکھام دا رونا جائے بندے دا کنٹرول نہیں جے ہوندہ کسے دیاں اکھام دے اندر آنسو نرمی دی وجہ تو آ جام دینے آقا فرمان دینے انا للہ و انا الیہ راجعون میرے نبی نے نکاح سیدہ امی عائشہ دے نال کیتابے نا میرے ابیرہ آقا اندر لیٹے نے تے فرمان دینے ختیجہ برگی میری کوئی بیوی نہیں ختیجہ ایشینا تے میرے آقا اندر لیٹے نے میرے ابیرہ ایک حالہ نام دی عورت سیدہ ختیجہ دی بہن آکے امی عائشہ نال گلہ کا فرمایا میری ختیجہ آ گئی ہے اور ویکھو میری ختیجہ آ گئی ہے آکھیا سونیا اے ختیجہ نہیں دے اے آواز ختیجہ دیئے ویسے اے ختیجہ دی بہن حالہ آئیے نا آقا علیہ السلام جدوں میں کھانا بنا دے فرمان دے میری ختیجہ دیاں سیلیاں نو دیو نا ایک دن سیدہ امی عائشہ فرمان دیاں نے اللہ دے نبی دی او تے ایک بڈھی عورت سی ختیجہ جنہوں یاد کر دیو اللہ پاک نے اور بھی بیویاں دیتیاں نے میرے آقا فرمان دینے ایسا ختیجہ نو میں اس وجہ تو یاد کرنا ماں جدوں کوئی نہیں شے منو کول بٹھام دا تے منو ختیجہ پیار کر دی رہی ہے ختیجہ محبت کر دی رہی ہے ختیجہ ہی سینا اور لوگوں سیدہ ختیجہ جدوں وفات پا گئیاں میرے نبی کنی دیر تک سیدہ ختیجہ نو یاد کر دے رہے لوگوں اور جنہ محبتہ
محبتاں یاد آؤندیاں نے۔ ایک دن سیدہ فاطمہ صحیح مسلم دی روایت ہے، فرماندیاں نے اللہ دے نبی میری اماں خدیجہ کتھے وے؟ فرمایا اللہ پاک نے جنت اندر ایک محل عطا فرما دیتا ہے۔ سیدہ خدیجہ جنتی نے اے مومنہ دی مائیں سیدہ کائنات خدیجہ رضی اللہ تعالی عنہا اے وفات پا گئیاں۔ میرے آقا قدم قدم تے یاد کر دینے انہاں دی زندگی نو ویکھ کے ساڈیاں ماں بہناں نو اپنی زندگی گزارنی چاہیے جنہاں اپنے تن من نالوں زیادہ نبی پاک نال محبت کیتی ہے، جنہاں نبی پاک نال پیار کیتا ہے۔ اللہ جتھے سیدہ لیٹیاں نے اللہ کروڑاں قبر تے رحمتاں برکتاں دا نزول فرمائے۔ اللہ انہاں دی زندگی نو ساڈے واسطے نمونہ بنایا ہے۔ ماما دی جتنیاں نبی پاک دیاں بیویاں نے انہاں دے نقش قدم تے چلن دی توفیق عطا فرمائے، زندہ رکھے اسلام تے، اللہ ساڈا خاتمہ ایمان تے فرمائے۔ آخر دعوانا ان الحمد